السلام علیکم، گڈ مارننگ سوہنیو، گڈ مارننگ سوہنیو۔ ساڈی آواز بڑی خراب ہو گئی اے، لاہور پھر پھر کے، دھواں پے پے کے ساڈی آواز دا تے ہو گیا سوا ستیاناس۔ تے کوئی گل نئیں، اسی نال نال تہانوں شامل رکھاں گے۔ اج اسی آئے آں اسلام آباد، لیک ویو پارک وچ آئے آں تے ایتھے آ کے پہنچے آں، تہانوں دکھانے آں، نال نال تہانوں شامل رکھنے آں۔ تے میں تہانوں ایہہ دس دواں کہ جیہڑے لاہور اسی 4-5 دن گھمے، خاصی ساری اسی سیر کیتی، لیکن کجھ ویڈیوز ایسیاں نیں میریاں جیہڑیاں ہلے میں اوہناں نوں ایڈٹ نئیں کر سکی، اوہناں نوں کر نئیں سکی، اوہ میں ایڈٹ کر کے فیر تہاڈے نال میں شیئر کراں گی۔ لیکن ہن کیونکہ اسی اسلام آباد پہنچ چکے آں، میری کوشش ہوئے گی کہ اسی اسلام آباد جیہڑا وے نالو نال تہانوں میں اوہ دکھاواں تے فیر اوہ پچھلیاں وی میں جوڑاں گی، ایڈٹ کراں گی تے نال نال تہانوں اوہ وی فیر اسی دکھا داں گے جیہڑے اسی وزٹ کیتے نیں۔ تے اسی ہن تہانوں ایتھے نال شامل رکھدے آں، کیونکہ 4 دن دا ساڈا ایتھے سٹے وے۔ اوہدے وچ اسی مری وی جانا اے، اوہدے وچ اسی منال ہوٹل وی جانا وے تے بہت کجھ کرنا وے اسی۔ تے بہرحال اسی شروع کرنے آں، تہانوں ایتھوں دکھانے آں لیک ویو پارک۔ آئمہ شاپنگ کر رہی اے، آئمہ آندے ای لگ پئی اے کی چین دا، آئمہ نوں بڑا شوق اے۔ بچے۔ اک سکول ٹرپ وی آیا بچیاں دا، اور بچے آ رہے سن۔ سانوں بادشاہی مسجد چ وی بڑے بچے ملے اس دن، خاصے سکول ٹرپ آئے سن۔ تے ایہہ وی کسے سکول دا ٹرپ آیا وے، بچے داخل ہو رہے نیں۔ نہ بھئی، میں تے نئیں بیٹھدی۔ آئمہ۔ اتنا وزن اٹھا لے گا بیچارہ؟ دیکھو، چھوٹی سی بچی۔ میں چھوٹا سا اک بچہ ہوں، کام کروں گا بڑے بڑے۔ لو بھئی، ایہناں دی تے سواری، چوہدری صاحب وی بیٹھے نیں اور سواری چل پئی اے، شاہی سواری۔ میں تے اینا تیز نئیں ہن چل پا رہی آں، لیکن چلو میں تھوڑا جیہا ایہناں نوں کیچ کر لیا۔ گھوڑے وی خاصی، گھوڑا گاڑی وی کھڑی اے، اور ویسے وی گھوڑے جیہڑے کلے کلے بندے بیٹھدے نیں، رائیڈ لیندے نیں، اوہ وی خاصی تعداد وچ گھوڑے ہیگے نیں۔ ذرا شوقین لوک آندے نیں تے اپنا، کی کہندے نیں، سیر کردے نیں۔ تے ایہہ دیکھو بھئی، اینا خوبصورت پودے پئے لگدے نیں، پنک کلر دے ایہناں دے جیہڑے ہوئے نا پتے، بہت پیارا لگ رہیا۔ خاصے سارے شتر مرغ۔ بڑا پرسکون علاقہ وے۔ اینا اچھا لگ رہیا، صرف پرندیاں دی آوازاں آ رہیاں نیں یا جیہڑے گھوڑا گاڑی پئی چلدی اے، اوہدی آواز اے۔ اور اوتھے سامنے کجھ لوک اپنا گھروں کھانا شانا بنا کے لے کے آئے نیں اور پکنک مناندے پئے نیں۔ بھئی، بڑا چنگا پیا لگدا اے کہ خاموشی دے نال بیٹھو، گپ شپ کرو، کھانا وانا کھاؤ۔ تے پرندیاں دی آوازاں تہانوں وی سنائی دے رہیاں ہونگیاں۔ اینا چنگا پیا لگدا اے نا۔ ای اے بھئی، شاہی سواری واپس آ گئی اے، سیراں کردے۔ واہ بھئی واہ۔ پہلے سیٹ پکڑ کے رکھیے بھائی۔ یہ آرام سے بیٹھو، آرام سے سیٹ پکڑ کے رکھیے۔ ہم بچپن میں جب کرتے تھے نا، یہ دیکھو، یہ تو بھی ہے، ہم تو ایسے ڈائریکٹ بیٹھتے تھے اونٹ پہ۔ بیٹھ گیا نا؟ باجی، آپ بیٹھے رہو نا۔ سیٹ پکڑو، سیٹ پکڑو۔ بسم اللہ۔ او واؤ۔ ادھر، ادھر بھائی۔ ایمن، آپ تو ایسے لگے ٹرینڈ ہو۔ میرا موبائل سائیڈ میں۔ مجھے گرا دے گا ابھی۔ نہیں گرائے گا۔ ایک ہاتھ سے یہ پکڑو، ایک ہاتھ سے۔ بیٹا، پہلے تو نے ہم سے بدلہ لیا، اب تجھ سے ہم بدلہ لیں۔ میں نے کیا کیا؟ ایک منٹ رکو، رکو۔ یہاں میں سائے میں کھڑا کرتا ہوں، میں ادھر فوٹو اٹھاؤں۔ کاشی، ادھروں لا نا، اس سائیڈ، ادھروں دھپ پینی اے۔ یہ پیچھے ویو ہے سر۔ میں تڑے مارے۔ ہاں، دیکھیں۔ ہاں، صحیح کہہ رہا، وہاں شیڈ آ رہا ہے بہت۔ اچھا۔ یہ پکڑو۔ آپ کیا کرتے ہو؟ پیچھے ہو جاؤ۔ انکل جی، آپ کس سائیڈ سے بناؤ؟ رمضان، کوئی نہ پہنو کہ بھائی آنے نو۔ کوئی نہیں بہنا تو بھائی آنے نو۔ ہلا۔ پکڑ کے رکھنا، پکڑ کے۔ ہاں۔ پر ڈگی گھوڑے تو۔ ہمارے والا کا تو بڑا اچھا۔ وہ بینچ کے ساتھ لگا دو، وہاں اوپر۔ ایک منٹ رکو۔ ایما، کیسا رہا؟ اچھا۔ اچھا ٹور۔ اس سے پوچھو نا۔ ادھر چیفنگ ہو گئی ہے۔ پوچھو تو صحیح، گھوڑے والے کے کتنے ہیں؟ وہ ماموں کر رہے ہیں، اس نے 1200 بولا، ماموں اس کو بول دو تم پاگل ہو۔ اوہنے 300 دا۔ ہاں، پیچھے جاؤ۔ وہ دوسری والی۔ اچھا، یہ ڈیلیٹ کرنی ہے؟ نہیں، نہیں، یہ رکھنی ہے۔ یہ ڈیلیٹ کرنا ہے۔ آگے چلو۔ یہ دو سیم ہیں میم، ان میں سے جو آپ نے سلیکٹ کرنی ہے۔ یہ میرا خیال کاٹ دو۔ ہاں، یہ ٹیڑھی ہوئی ہے پہلے۔ نہیں، یہ سیدھی ہوں گی موبائل فون میں۔ نہیں، ویسے نہیں، وہ تو گھوڑے دے وہ زوم کر کے۔ ٹھیک ہے۔ یہ والی۔ اور ان دونوں میں سے ایک رکھیں۔ دوسری والی، یہ والی دے دیتے ہیں۔ کوڈو ہے، کوڈو۔ میں چکی نہ کٹ لے۔ ایما، کٹ لیندے ہوندے نیں دند وڑ۔ خچر ہے نا، گھوڑا نہیں۔ یہ کیا ہے؟ خچر۔ وہ کیا ہوتا ہے؟ ایک کنا پیارا لگدا پیا۔ ہاں۔ ہاں، ایما دے وال وی پونی ورگے ہی ہوئے نیں۔ بیچارہ کھڑا کھڑا کچھ نہیں۔ تے شاید ہالا توں وی مل جاندے نیں۔ لیک ویو پارک دا ساڈا وزٹ جیہڑا کمپلیٹ ہو گیا۔ گھم پھر لیا، گھوڑے دی سیر وی کر لئی آئمہ نے، اور اونٹ تے وی بیٹھے، تصویراں وی کھچوا لئیاں تے بڑا اچھا لگیا ایتھے گھم پھر کے۔ بڑا پرسکون جیہا ماحول ہے، کوئی شور شرابہ نہیں اور بہت اچھا رہیا ساڈا ایہہ ٹرپ۔ ہن اسی ایتھوں آؤٹ ہوواں گے تے نویں جگہ تے جاواں گے۔ اسی بس مسجد دی طرف وی جانا وے تے اسی، کی کہندے نیں، ہور وی جیہڑے جیہڑے رستے چ چیزاں آندیاں جان گیاں، دیکھدے جاواں گے، تہانوں دکھاندے جاواں گے۔ فی الحال ایتھوں اسی اجازت چاہنے آں تہاڈے کولوں۔ I got خالہ آئس کریم۔ آئمہ لے کے آ گئی آئس کریم۔ یہ سارے میں کھاؤں گی۔ تم کھاؤ گی؟ تو میں کیا کھاؤں گی؟ کھول کے دو، کھول کے دو۔ آئمہ آئس کریم لے کے آئی اے، خاصی دھپ اے۔ سانوں تے سارے بڑا ڈرایا ہویا سی، بڑی ٹھنڈ اے جی، مر جاؤ گے تسی ٹھنڈ دے نال۔ تے اسی بڑے گرم گرم کپڑے لے کے آ گئے ساں، شالاں، سویٹر، ٹوپیاں۔ لیکن فی الحال اسلام آباد دی حد تک تے سانوں گرم کپڑے دی ضرورت نہیں پئی اے۔ ہن جے اسی مری جاواں گے تے ضرور سانوں ضرورت پئے گی۔ تے ایہہ کھان لگیا آئس کریم، پہلا چک ایہنوں مارن لگے آں۔ فیر تہانوں ملنے آں اگلے پڑاؤ تے۔ اللہ حافظ تے رب راکھا۔